ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا ونشهد أن محمدا ونشهد أن محمدا قرأت بك يا رسول الله صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر غم مغرق خذ يدي ساحل لنا أشكالنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بآواز بلند محمد رسا پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا رحمة للعالمين. یہ دن ڈبلنگ کم کرو، سمجھ نہیں آئے گی. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار امام الانبیاء علیہ تحیات و ثنا دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد عزیز دوستو، بزرگو، بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. عزیزان گرامی،
ماہ ذی القعدہ دوسرا جمعۃ المبارک ہے، اور بختاں والے او لوگ نے جڑے امام الانبیاء دے در پاک دی حاضری واسطے جا رہے ہیں۔ ماشاءاللہ کچھ نصیبہ والے چلے گئے نے، کچھ جا رہے نے۔ او بختہ تے نصیبہ تے مقدرہ والے لوگ نے جنہاں نو امام الانبیاء نے اپنے در دولت بلایا ہوئے۔ تو ایسے مناسبت دے نال اج دے جمعۃ المبارک دے اندر در رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی حاضری دے متعلق چند باتاں عرض کراں گا۔ دعا ہے اللہ کریم حق بیانی دی توفیق عطا فرمائے، اور میں نو سنا کے تانوں سن کے اللہ سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ عزیزان گرامی، خالق کائنات نے امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی عظمت، شان اور مقام نو وراء الورا بیان فرمایا ہے، بلکہ حضور دی عظمت، شان تے بلند و بالا ہے۔ جس چیز دی نسبت میرے نبی نال ہوگی رب نے او دی عظمت نو بھی بلند فرما دیتا ہے۔ جس شہر دی نسبت میرے آقا نال ہوئی رب اس شہر دیاں بھی قسمہ قرآن اندر جا رہا ہے۔ جس تیل دی نسبت میرے آقا دے نال ہوئی رب اس تیل دیاں بھی قسمہ چکیاں نے، اور جس چادر دی نسبت میرے آقا نال ہوگی رب او دیاں بھی قسمہ چکیاں نے۔ جس چیز دی بھی نسبت میرے آقا امام الانبیاء نال ہو گئی ہے رب نے او دی عظمتاں بلند و بالا فرما دیتیاں نے۔ تو عزیزانی گرامی، جس چیز دی نسبت میرے آقا نال ہو جائے او دا مقام بلند ہے، تو پھر میرے نبی دی بارگاہ دا کی مقام ہوئے گا۔ خالق کائنات نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ۔ سارے بولو سبحان اللہ۔ قاری صاحب یہ آواز نہ بریک کرو، سمجھ آ رہی ہے سارے نو؟ پھر ٹھیک ہے، میں سمجھ رہا ہوں کہ آواز موٹی ہے، سمجھ نہیں آ رہی۔ فرمایا کہ وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، فرمایا کہ جدو تسی اپنی جاناں تے ظلم کر لو، گناہ کر لو، مجرم بن جاؤ، فرمایا جاؤک، میرے نبی دے در پاک تے آ جاؤ، در رسول تے آ جاؤ۔ یا اللہ اتھے آ جائیے، فرمایا ہاں۔ یا اللہ تیرے محبوب دی بارگاہ چاہ کے کریے کی جرم اسا کیتا وے، خطامہ اسا کیتیاں نے، مجرم اسیاں گناہ اسا کیتے نے، تے یا اللہ تیری بارگاہ چ دعا کر لینے تو معاف کر دے۔ فرمایا نہیں، اے معاف کروانے نے تو میرے محبوب دی بارگاہ چ ہونا پڑے گا۔ یا اللہ اسی مجرم، تو مدعی، تو یا اللہ تیری بارگاہ چ آ جانے ہاں۔ فرمایا تسی مجرم ہو، میں مدعی ہاں، تو فیصلہ حاکم دی بارگاہ چ جانا ہے۔ فیصلہ فرمایا کہ جدو اپنا مدعی تے مجرم دے درمیان کوئی مسئلہ بن جاندہ ہے تے فیصلہ حاکم دی عدالت جاندہ ہے، حاکم پھر جنوں چاہے سزا دے دوے، جنوں چاہے معاف فرما دوے، جنوں چاہے
معاف فرما دے. فرمایا تو مجرم تے میں مدعی ہاں. فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک. فرمایا میں ساری کائنات دا حاکم مدینے دے تاجدار نو بنایا او دی بارگاہ چ جاؤ. فرمایا او دی بارگاہ چ جاؤ, حاکم مدینے دا تاجدار ہے. یا اللہ اتھے جائیے تے معاف کر دیں گا. فرمایا پھر بھی محبوب دی مرضی تے, پھر بھی فرمایا پھر اتھے جا کے فاستغفر اللہ. وعلیکم السلام. ماشاءاللہ الحمدللہ الحمدللہ. آپ سنو, تشریف رکھو. فرمایا فاستغفر اللہ, اتھے آ کے اللہ کو لو معافی منگو. اتھے آ کے اللہ کو معافی منگو. یا اللہ پھر معاف کر دیں گا جے معافی مانگ لئی اتھے آ کے. فرمایا پھر بھی معاف نہیں کراں. یا اللہ کدوں معاف کرے گا؟ فرمایا واستغفر لہم الرسول, جدو میرے محبوب دے لب تیرے واسطے ہل جان گے. معافی ادو ہوئے گی, معافی والا قلم ادو پھرے گا جدو میرے محبوب دے لب تیرے واسطے ہل جان گے. فرمایا لَوَجَدُ اللَّهَ تَوَّابًا رَحِيمًا. تو فرمایا جدو محبوب دے لب ہل گئے تیرے واسطے تے رب بھی تیرے تے مہربان ہو جاوے گا. جرم خطاوا گناہ کر لینے تو جانا کتے حضور دی بارگاہ چی. جانا کتے وے؟ اچھا جڑا حکم آج تو 1500 سال پہلا سی وہی حکم آج ہے. وہی حکم آج. جس طرح صحابہ کرام حضور دی بارگاہ چ حاضر ہوندے سن, جا کے عرض و معروض کردے سن تے بیڑا پار ہو جاندا سی, آج بھی اسی طرح حکم ہے. یا تے کوئی بندہ ثابت کرے کہ اے آیا قرآن دی آیت جڑی ہے منسوخ ہو گئی ہے. ویسے تسی کسی نال گل کرو گے نا تے انہاں نوں کوئی گل سکھائی جاندی ہے. ساڈے تے سنیا تے سکھایا جاندا نا حضور دی عظمت شان مقام فضیلت, صحابہ دی عظمت شان, اہل بیت دا مقام عظمت بلندی, انہاں چ کوئی سکھایا جاندا ہے. جی عظمت والی گل آ گئی تے ضعیف ہے. عظمت والی گل آ گئی ہے تے ضعیف ہے. اے جی ضعیف ہے, انہوں پتہ ہی نہیں ہوندا قرآن دی آیت ہے کہ حدیث, یاد دیندا ضعیف ہے. بھی قرآن دی آیت ضعیف ہوندی نہیں. ایڈے جال بھی ہوندے نے کہ انہاں نوں پتہ ہی کوئی نہیں ہوندا قرآن دی آیت ہے یا حدیث ہے. انہاں نوں دسو آندے نے ضعیف ہے, یہ ضعیف ہے. ایک کوئی چیز انہاں نوں سکھائی جاندی ہے. لیکن الحمدللہ سنیو اپنے نصیباں تے بختاں تے ناز کرو, تانوں سکھایا جاندا تے حضور دی عظمت تے شان سکھائی جاندی ہے. عزیزان گرامی, میرے آقا امام الانبیاء دے غلاموں, فرمایا کہ بارگاہ حضور دی جی جانا جس طرح او تو حکم سی آج بھی اسی طرح ہے. اور پھر بندہ جتھے جاوے کسے دے کول چل کے جاوے, سفر کر کے جاوے, تے اگلا بندہ موجود ہی نہ ہوئے تے جان دا فائدہ ہے؟ کوئی فائدہ؟ کوئی بندہ تو چل کے جاندا ہے, میرے کو لاؤندا راہ والی, انہوں پتا بھی ہے میں راہ والی کوئی نہیں, میں قلعے ہاں, تو وہ جان دا فائدہ جاوے تا جی انہوں پتا ہوئے میں راہ والی ہاں تے کیوں جی. دوسری بات یہ ہے کہ جاوے او تا جے میں او دی مدد کر سکنا ہاں تے, جے کچھ منگن واسطے چلے آوے تے جاوے گا تا جے میں انہوں کچھ دے سکنا ہاں تے جے میں آپ ہی مجبور ہاں تے میرے کو جان دا فائدہ
نہیں. اور تیسری بات ایک کہ جاوے گا تاں جے انہوں پتا ہوئے جیدے کل میں چلے آواں وہ سندا بھی ہے وے وہ سندا وے تے جے عقیدہ ہوئے سندا ہی کوئی نہیں تے جان دا فائدہ پہ جا کے رولا پاندے رہو. جدو سندا ہی نہیں تے جا کے عرض و معروض کرن دا فائدہ نہیں. چوتھی بات جان دا فائدہ تا میں جے ویکھدا بھی ہوئے تھی جے ویکھدا بھی ہوئے تے جے ویکھدا ہی نہیں تے جان دا فائدہ اگلے نو پتہ ہی نہیں آیا کون ہے کون نہیں. تے رب فرماتا ہے جرم کر لو تے میرے محبوب دی بارگاہ چ آو. پتہ چلیا رب تاں پہ کل داوے میرا نبی اج بھی پہ اپنے غلاماں نو ویکھدا نبی اج بھی اپنے کنا مبارکہ نال سندا ہے پیا نبی اج بھی اپنے غلاماں نو ویکھدا پیا. تے کوئی غلام جا کے عرض و معروض کر لوے تے میرے آقا اج بھی مراداں پوریاں فرما دینے پہ. تے جے سارا کچھ جی نہ ہوندا جاویں انہاں دا عقیدہ وے ساڈا تے الحمدللہ سنیاں دا عقیدہ وے امام الانبیاء نو در دولت تے جا کے پکارو تاں بھی حضور مراداں پوریاں فرما دینے. تے جے حضور دے خیال کر کے حضور دا واسطہ پا کے ایتھے شہیدیاں مسجد چ منگو رب پھر بھی مراداں پوریاں فرما دیندا. میرے نبی مرادہ پوریاں فرماندے نے. میرا نبی آج بھی زندہ ہے اپنے مزار پر انوار دے اندر آج بھی میرے نبی زندہ ہے. عزیزان گرامی اے ساڈا ہی عقیدہ نہیں اے سانو عقیدہ کتھوں لبیا ہے رب دے قرآن تو لبیا ہے مصطفیٰ دے فرمان تو لبیا ہے صحابہ دے کردار تو لبیا ہے. یہ عقیدہ اللہ دا قرآن ہے امام الانبیاء دا فرمان ہے تے میرے نبی دے صحابہ دا کردار ہے. رب دا قرآن تے پڑھے آنا فرمایا میرے محبوب دی بارگاہ چاہو تے میرے نبی فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. فرمایا من زار قبری وجبت لہو شفاعتی. فرمایا جنہیں منو نہیں میری قبر دی بھی زیارت کر لیے رب نے او دیتے بھی میری شفاعت واجب فرما دیتی ہے. او مسلمان بھائیو بلکہ حضرت سعید ابن مسیب رضی اللہ تعالی عنہ میرے آقا امام الانبیاء دے غلام صحابی رسول حافظ قرآن تے قاری قرآن صحابی آپ فرماندے نے کہ جس ویلے یزید نے مدینہ پاک تے حملہ کروایا اور فرماندے نے کہ میں اکھاں تو نبینا سا نبینا سا ویکھ نہیں سا سکدا دوڑ نہیں سا سکدا. یزید دے بڑے بڑے کرتوت نے بڑے بڑے جرم نے یزید دے. یہ ایک کی جرم نہیں ہے اہل بیت تے ظلم والا اس تو علاوہ بھی بڑے بڑے جرم نے یزید دے. محرم شریف قریب آ رہا ہے انشاءاللہ ساری باتیں عرض کراں گا میں محرم شریف دے اندر. سب تو بڑا جرم یزید آئے وے کہ اہل بیت نو شہید کیتا وے اہل بیت دا قاتل ہے. دوسرا جرم یزید دا بہت بڑا ہے کہ مدینہ پاک تے حملہ کروایا اس نے. اور تیسرا یزید دا سب تو بڑا جرم ہے کہ خانہ کعبہ تے اس حملہ کروایا ہے. اتنا بڑا مجرم ہے یزید. آج کئی بڑے ہمدرد نے ہو دے یزید چنگا سی میں چنگا تے گھر رکھ لوں. جڑا اہل بیت دا دشمن ہوئے ساڑے واسطے چنگا ہو سکدا
جڑا حضور دے مدینہ پاک تے حملہ کروایا سی انہوں چنگا کہہ سکدے؟ جڑا رب دے گھر تے حملے کرواوے اسی انہوں چنگا کہہ سکدے؟ تو عزیزان گرامی حضرت سعید ابن مسیب فرماندے نے یزید نے حملہ کروایا مدینہ پاک تے اور 3 دن تے 3 راتاں مسجد نبوی چے اذان نہ ہوئی. پابندی لا دیتی یزید نے اذان نہیں ہوئے گی. بلکہ جس جگہ تے امام الانبیاء مصلی مبارک تے کھڑے ہو کے نماز پڑھاندے ہوندے سن مسجد نبوی دی اندر، اس جگہ تے یزید دی فوج نے غلاظت پھیلائی. یہ تاریخ دیا کتاباں دے اندر ساری باتاں موجود نے. تاریخ تبری اٹھا کے دیکھ لو، البدایہ و نہایہ اٹھا کے دیکھ لو، یہ ساری گلاں موجود نے. حضرت سعید ابن مسیب فرماندے نے جدو یزید دی فوج نے اتنا سارا ظلم کیتا مدینہ پاک تے تو فرماندے نے کوئی صحابہ جڑے نے انہاں نو شہید کر دیتا گیا. حافظ قرآن تے قاری قرآن صحابہ نو لب لب کے یزید دی فوج نے شہید کیتا، اور صحابیات دے نال ظلم و ستم تے عزت نو پامال کیتا گیا صحابیات دی. اور کچھ صحابی جڑے نے حضرت سعید ابن مسیب فرماندے نے ڈر دی وجہ تو مدینہ پاک چھوڑ کے جنگلاں دے اندر دوڑ گئے، چھپ گئے جا کے. تے فرماندے نے میری تے اکھاں ہی کوئی نہیں سی، مینوں نظر ہی نہیں سی آوندا، میں دوڑدا تے دوڑدا کیڑے پاسے، جاندا تے جاندا کیڑے پاسے. فرماندے نے میں آیا تے حضور دے روزہ انور دے نال لیٹ گیا. میں آ کے عرض کیتی آقا جان سب تو بڑی پناہ گاہ محفوظ جگہ میرے واسطے تہاڈا روزہ آوے. فرماندے نے میں حضور دے روزہ انور دے نال لیٹ گیا، اور یزید دی فوج مسجد نبوی دے اندر سارا کچھ کرتی رہی، لیکن حضرت سعید ابن مسیب انہاں نوں نظر نہ آئے. اس واسطے نظر نہ آئے کہ نبیاں دے امام نے حضرت سعید ابن مسیب نو ایسا محفوظ کر لیا سی کہ انہاں بدبختاں نوں نظر ہی نہیں سن آ رہے. میرے نبی دی بارگاہ تے کوئی آ کے تے ویکھے، کوئی مننے تے صحیح سرکار نو. اور میرے آقا امام الانبیاء دے غلاموں پھر حضرت سعید ابن مسیب فرماندے نے 3 دن تے 3 راتاں مسجد نبوی چ اذان نہ ہوئی. یزید دی فوج نے نماز نہ پڑھن نہ دتی مسجد نبوی چ. فرماندے نے جدو ہی اذان دا ٹائم ہوندا سی روزہ انور چ مینوں اذان دی آواز آندی سی. سارے بولو سبحان اللہ. فرماندے نے روزہ انور چ مینوں آواز آونی، اذان دی بھی، اقامت دی بھی تے جماعت دی بھی. تے فرماندے نے میں حضور دے جماعت دے نال کھڑے ہو کے نماز ادا کرنا، لیکن میں کسے ظالم نو نظر آیا نہیں. تو عزیزان گرامی بلکہ ابن کثیر دے اندر ایک روایت نقل کیتی ہے اس آیت دی تفسیر دے اندر. امام ابن کثیر نے فرماندے نے کہ ایک صحابی سی حضور دا، ایک عربی سی پنڈ دے اندر رہندا، دیہات دے اندر. اس کی کیتا اپنے گھر دے اندر بیٹھا ہے تے رب دا قرآن کھول کے تلاوت پیا کردا ہے. گھراں چ بیٹھ کے پڑھیا کرو قرآن، اے قرآن پاک اسے واسطے پڑھن لئی، لیکن ایسا بند کر کے باریاں چ رکھ دیتے. مسلمانہ اے بند کر کے باریاں چ رکھن واسطے قرآن نہیں آیا، اے پڑھ کے تلاوت کر کے عمل کرن واسطے آیا. قرآن دی تلاوت پیا کردا ہے عربی. تلاوت کردیاں جدو پہنچے نا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوا،
عربی سمجھدا سی، پائے دیہاتی سی لیکن عربی سمجھدا سی کیونکہ عرب دا رہن والا سی۔ عربی نے اس قرآن دی آیت تے آیا تے قرآن پاک بند کیتا، باری چ رکھیا تے دل اندر خیال آیا رب تے آندا یار دی بارگاہ چاہو تو میں اتھے بہ کے قرآن پہ پڑھنا وا۔ قرآن والا رب تے آندا میرے محبوب دے بارگاہ چ آؤ تو میں اتھے پہ قرآن پڑھنا۔ قرآن پڑھیا، بند کیتا، باری چ رکھیا تے سفر مدینہ پاک وال شروع کر لیا۔ او مسلمان بھائیو، میرے آقا امام الانبیاء دے غلاموں، مدینہ پاک وال سفر شروع کر لیا وے، اور جس ویلے آ رہا میرے آقا امام الانبیاء دی بارگاہ دے اندر چلدا آ رہا وے، جس ویلے میرے آقا امام الانبیاء دی بارگاہ دے اندر پہنچیا، مسلمانہ ہاتھ بننے دے امام الانبیاء دی بارگاہ دے اندر عرض کرن لگا وے، عرض و معروض کر لگا، کہنے لگا آقا جان اے مازاق دے کاجل والیا سونیا محبوبہ، میں جرم لے کے آیا وا، خطاواں لے کے آیا وا، آقا جان میں جرم لے کے آیا وا، آقا جان میں آپ نہیں آیا، مینوں رب نے بھی تیرا دروازہ بہایا وے۔ اے آقا جان میں نو رب نے تیری بارگاہ دے اندر بھیجیا وے، اس واسطے آیا وا اج دے مسلمانہ ویکھنا ایتھوں جاندے لوگ مکہ پاک دے اندر حج کرن واسطے عمرہ کرن واسطے جاندے ہو کے آ جاندے آندے مدینہ پاک جان دی ضرورت کوئی نہیں گی، مدینہ پاک نہ بھی جائیے تے حج تے عمرہ ہو جاندا۔ میں کیا نانا مسلمانہ مدینہ پاک نہ جائیے، مدینہ پاک اندر جا کے مدینے دے تاجدار کولو مور نہ لوائے تے حج عمرہ قبول ہی نہیں ہوندا، مور مدینہ پاک اندروں لوانی پئے گی۔ اس واسطے مسلمانہ میرے آقا امام الانبیاء دا غلام در دولت تے حاضر ہو گیا وے، عرض کردا پیا اے آقا جان مازاق دے کاجل والیا سونیا محبوبہ نگاہ کرم فرما دیو، آقا جان نگاہ کرم کر دیو، آقا جان مہربانی فرما دیو، یا اس طرح ترجمہ کر لو کی پیار کردا ہے، آندا پیا آقا جان کرم کی ایک نظر ہم پر خدا را یا سارے کہہ لو اپنی اپنی آرزو امام الانبیاء دی بارگاہ دے اندر عرض کر لو، کرم کی ایک نظر ہم پر خدا را رسول اللہ، کرم کی ایک نظر مجھ پر خدا را یا سارے کہہ لو اپنی اپنی حاضری اپنا اپنا عرض و معروض کرو، اے نہیں کہ میرے آقا دی بارگاہ دے اندر کوئی جا کے عرض کرے تائیں حضور مرادہ پوریا کر دینے، نانا بلکہ کوئی محبت دے نال شہیدیہ مسجد جو بھی سرکار رو پکارے گا حضور پھر بھی مرادہ پوریا فرما دیں گے۔ اس واسطے بابا سے بلند بولو، کرم کی نظر مجھ پر خدا را لا، کرم کی نظر مجھ پر خدا را یا رسول اللہ، کرم کی اقرار کردہ ہوئے اے عقیدہ ہوئے سونیا میں ہوں تمہارا، میں تمہارا تمہارا لا، میں تمہارا میں تمہارا تمہارا۔ نعرہ
حق چار یار میرے نبی دی بارگاہ چ کوئی جا کے سرکار دا بن کے تے ویکھے ایک کون گیا وے سرکار دا غلام گیا وے اوتھے جاندے ہی ہونے جڑے سرکار دے غلام ہوندے نے دوجے جا ہی نہیں سکدے دوجے اندر اوتھے جان دا فائدہ کی میں کیا نہیں تینوں فائدہ تے تو نہ جا رب نے ایمان والیاں نو آکھیا تو نہ جا پتہ تے لگے نا بے ایمان ہے بولو نا سبحان اللہ اور مسلمان بھائیو میرے آقا امام الانبیاء دے غلاموں جا کردہ آقا جان اے مازاق دے کاجل والیا سونیا محبوبہ میں آپ نہیں آیا میں نو رب نے تیرا دروازہ بہایا ہے اے آقا جان رب نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ یا رسول اللہ کا جان میں آپ نہیں آیا میں نو رب نے تیری بارگاہ دے اندر بھیجیا وے اس واسطے آقا جان آیا نگاہ کرم فرما دیو آقا جان لجپالی فرما دیو آقا جان اپنا کرم فرما دیو آقا جان جس ویلے عرض و معروض پیا کردا ہے آدھے آقا جان تواڈے دروازے تینج نہیں آیا آقا جان رب تواڈے دروازے نو وسدا رہے سلامت تواڈا دروازہ آقا جان مرادا پوریاں فرما دیو آقا جان میں جرم لے کے آیا وا خطاواں لے کے آیا وا آقا جان تواڈے دروازے تے آیا وا یا اس طرح کہہ لو کی پیا آندا وے آندا پیا آقا جان صدا وسدا روے تیرا دوارا لا صدا وسدا روے تیرا دوارا للہ صدا وسدا روے تیرا دوارا اے مازاق دے کاجل والیا سونیا محبوبہ یتیمہ دے غریبہ دی لاج رکھن والیا اے سونیا محبوبہ ساڈا سا غریبہ تے بھی نگاہ کرم فرما دیو صدا وسدا روے تیرا دوارا صدا وسدا را دوارا رسول اللہ جتھے ہوندا اے غریباں دا گزارا لا جتھے امام الانبیاء دی بارگاہ دے اندر رضو معروض کر داوے پیا آندھے آقا جان تواڈی تے بارگاہ بھی ہووے جتھے اپنے تے اپنے بگانے بھی آئے خالی نہیں جاندے تے آقا جان میں تے تواڈا غلام آیا آقا جان میں آیا ماں کیونکہ آقا جان تواڈی تے بارگاہ ہووے عالی بارگاہ وے شان والی بارگاہ وے اے آقا جان تسی تے اپنے غلام اپنے غیران بھی خالی نہیں موڑ دے اے آقا جان تواڈی تے شان وما ارسلناک الا رحمتا للعالمین اے آقا جان تواڈی تے بارگاہ عالی تے رحمت والی بارگاہ وے اور پھر میرے نبی دا مقام مسلمانہ اپنے تے اپنے آئے نے بغانے بھی آئے نے تے جھولیاں بھر کے گئے نے کیوں اس واسطے مسلمانہ وہ نبیوں میں رحمت
لقب پانے والے وہ نبیوں میں رحمت، لقب پانے والے وہ نبیوں میں رحمت۔ سارے پڑھو با واضح بلند گونج پہ آجے، ذرا فضا گونجے مسجدی۔ وہ نبیوں میں رحمت لقب پانے والے وہ نبیوں میں رحمت لقب پانے والے وہ نبیوں میں رحمت لقب پانے والے مصیبت میں غیروں کے وہ اپنے پر آئے گا، غم خانے والے وہ اپنے پر آئے گا۔ میرے نبی دی بارگاہ چ جڑا بھی گیا ہے مسلمانہ مرادہ پوریاں کر کے آیا وے، تے اے تے غلام ہے۔ میرے آقا امام الانبیاء دے در دولت دے کھڑا وے، ہاتھ بننے سرکار دی بارگاہ دے اندر تے عرض و مروز کردہ پہ آقا جان میرے جرمہ دی بھی حد کوئی نہیں گی، پر آقا جان تواڈی رحمت دی بھی حد کوئی نہیں گی۔ اے آقا جان نگاہ کرم فرما دیو۔ امام الانبیاء دے در دولت دے کھڑات بن گئے، عرض و مروز کردا جا رہا وے، اکھاں وچ آنسو بہاندا جا رہا وے۔ جس ویلے میرے نبی نے امام الانبیاء دے جس ویلے نگاہ کرم فرمایا وے، روزہ پاک دے اندروں آواز آئیے، آن والیا میرے غلامہ جایا سا تینو معاف فرما دیتا ہے، آن والیا جا سا تیرا بیڑا پار ہو گیا وے۔ اس دنیا تے بھی کم ہونا ہے تے مدینے دے تاجدار نے ہونا ہے۔ وصال با کمال تو بعد بھی میرے آقا دے غلام مدینہ پاک اندر میرے آقا دے روزہ انور تے جا کے عرض و مروز کرتے رہے نے۔ بلکہ مسلمان بھائیوں میرے آقا دی بارگاہ تے او باہر گئے مسلمانہ جتھے کوئی بھی گیا وے، جے کوئی جا نہیں سکدا اتھے، اینی توفیق نہیں اتھے پہنچ نہیں سکدا، اتھے ہی بہ کے تے حضور دی بارگاہ چ عرض و مروز کر لوے، حضور پھر بھی مرادہ پوریاں فرما دیتے ہیں۔ حضرت امام بصیری رحمت اللہ تعالی علیہ فالج ہوئے ہے تے کئی سال گزر گئے فالج دے اندر، تے اینی ہمت بھی نہیں مدینہ پاک پہنچ سکن، لیکن عقیدہ حضور دی غلامی والا سی، عقیدہ حضور دے غلامہ والا سی، تے کئی ساری گزر کے فالج دے اندر، تے جدو بیماری لمبی ہو جاوے تے تانوں پتہ پھر اپنے بھی چھڑ جاندے نے، اپنے بھی آندے نے ہن جانا نہیں، پیسے لگنے نے۔ تے حضرت امام بصیری رحمت اللہ تعالی علیہ وہ صدقے جاواں امام بصیری تو ہی جدو سارے چھڑ گئے تے امام بصیری نے سرکار نو پکار لیا ہے۔ اور مسلمان بھائیوں میرے آقا امام الانبیاء دے غلاموں سارے چھوڑ دیتا حضرت امام بصیری نے،
رات دا ویلا ہویا مسلمانہ امام الانبیاء دے روضہ انور وال مدینہ پاک وال منہ کیتا مسلمانہ تے عرض و مرعوش شروع کیتی ہے امام الانبیاء نو پکارنا شروع کیتا ہے عرض کردنے آقا جان بیماری دی وجہ تو ہوتے اپنے بھی چھڑ گئے نہیں آقا جان تسی لجپالو آقا جان کرم فرما دیو اے آقا جان اساں غیبات بھی کرم فرما دیو عرض و مرعوش کر در پہ امام بصیری اپنی زبان دے اندر انہاں قصیدہ بردہ شریف لکھنا شروع کر دیتا ہے عربی دے اندر امام الانبیاء دی بارگاہ دے اندر عرض و مروز کر دینے پہ عربی دے اندر اشعار لکھنے شروع کر دیتے نعت مصطفیٰ لکھنی شروع کر دیتی کی پہ لکھ دینے آندنے مولا یا صلی و سلم آبادن علی حبیبک خیر الخلق کل حضور دی بارگاہ دے اندر نعت لکھ دینے پہ مسلمانہ بابا حضر بلند بال تو بھی ذرا اپنی حاضری امام الانبیاء دی بارگاہ دے اندر پیش کر لے کی پیاندر مولا یا صلی و سلم آبادن علی حبیبک کلہم مولا یا صلی لکھ دے جا رہے نے مسلمانہ نعت مصطفیٰ لکھ دے جا رہے نے جس ویلے آئے اے لکھ لگے هو الحبیب اللذی ترجا شفاعتہ هو الحبیب اللذی ترجا شفاعتہ حضور رو پکارے آوے میرے نبی خواب اندر تشریف لے کے آگے نہیں میرے آقا نے حضرت امام بصیری تے کن تے ہاتھ پھیرے آوے فرمایا لے بصیری جے مصیبت ویلے سانو پکار آئی تے اسی مصیبتاں دور کر دینے ہاتھ پھیریا میرے آقا امام الانبیاء نے نالے چادر مبارک دیتی فرمایا لے بصیری رب نے سرکار نو پکاریا وے پکارن دی وجہ تو میرے نبی نے شفاواں بھی مڑ دیتیاں نے حضرت امام بصیری رحمت اللہ تعالی علیہ خواب دے اندر سارا معاملہ ویکھ دے پے نے کہ اچانک اٹھے نے تے کھڑے ہوئے تے کھڑے ہی ہو گئے نے آکھیا آقا جان اج تے کرم فرمایا جے ویکھیا تے جڑی خواب اندر سرکار نے چادر دتی سی او چادر بھی بصیری دے کول پئی ہوئی ہے کوئی پکار کے تے ویکھے میرے نبی نو کوئی آواز تے مارے کسے نال کوئی وفا کرے تے مصیبت ویلے وہ کم آ جاندا وے لیکن میرے نبی تو وڈا لاجپال کائنات سے کڑا ہو سکتا ہے کوئی وفا تے کرے میرے آقا نال جدو وفا کرے گا تے مصیبت ویلے چیخ مارنا تیرا کام میں آ کے مصیبت ویلے تیری مصیبتاں پوریا کرنیا مدینے والے دا کام میرے نبی دی بارگاہ اچھی بارگاہ میں جتھے کوئی بھی گیا خالی آیا نہیں او نامراد ہے جڑا نہیں جاندا نامراد ہے جڑا نہیں جاندا اتھے تے گیا جڑا واپس خالی آیا ہی اتھے غلام تے غلام انسان تے انسان اتھے پرندے بھی جان تے خالی نہیں آندے
ਉੱਥੇ ਤੇ ਦਰਿੰਦੇ ਵੀ ਜਾਣ ਤੇ ਖਾਲੀ ਨਹੀਂ ਆਉਂਦੇ, ਉੱਥੇ ਤੇ ਜਾਨਵਰ ਵੀ ਜਾਣ ਤੇ ਖਾਲੀ ਨਹੀਂ ਆਉਂਦੇ। ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਬਾਹਰ ਗਈ ਹੋਵੇ, ਜਿਹੜਾ ਵੀ ਜਾ ਕੇ ਪੁਕਾਰੇ ਹਜ਼ੂਰ ਮੁਰਾਦਾਂ ਪੂਰੀਆਂ ਫਰਮਾ ਦਿੰਦੇ ਨੇ। ਇਹ ਆਂਦਾ ਜਾਣਾ ਨਹੀਂ ਚਾਹੀਦਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਤੂੰ ਨਾ ਜਾ, ਸਾਨੂੰ ਤੇ ਰੱਬ ਆਂਦਾ ਉੱਥੇ ਜਾ। ਇਹ ਆਂਦਾ ਨਹੀਂ ਜਾਣਾ ਚਾਹੀਦਾ, ਰੱਬ ਆਂਦਾ ਉੱਥੇ ਮਰ ਜਾ ਕੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਬੂਵੇ ਤੇ। لیکن مسلمان میرے آقا امام الانبیاء دے غلاما رب آندا میرے یار دی بارگاہ چ جاؤ، در رسول تے جاؤ، اے آندا اوتھے جانا نہیں چاہیدا۔ میں نہ عقل ہوتی تو اے پاگلاں دے کام نہ رب آکھے جاؤ تے آکھے نہیں جانا چاہیدا۔ اے عقل تو پیدل لوکاں دے کام نہ آکھے نہیں جانا چاہیدا۔ عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے، عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے، عقل ہوتی تو خدا سے نہ لڑائی۔ خدا عظمت مصطفیٰ ودھاؤندا ہے، رب آندا اوتھے جاؤ، اے آندا جانا نہیں چاہیدا۔ میں کیا عقل ہوتی تو انج دیاں گلاں کردا ہی نہ جے عقل ہوندی مسلماناں، کیونکہ میرے آقا امام الانبیاء دی بارگاہ تے مسلماناں ہی ہووے۔ میرے آقا دا ذکر عظمت بارگاہ تو دور کرنے والے آپ مٹ جان کے، لیکن میرے آقا دی عظمت مٹ سکدی؟ اس واسطے اعلیٰ حضرت فرمایا مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے عادات تیرے، مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آدھا مانا دشمن، یا اس طرح کہہ لو مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے دشمن۔ اے مازاغ دے کاجل والیا سونیا محبوبہ مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے دشمن تیرے، نہ مٹا ہے نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا۔ آ مسلمانہ میرے آقا امام الانبیاء دے غلاما، اوتھے انسان جا رہے مسلمانہ، پھر پنجابی بولن والا جا رہا آوے، اردو بولن والا جا رہا آوے، انگلش بولن والا جا رہا، عربی بولن والا، فارسی بولن والا، ہندی بولن والا، ساریاں زبانہ والے جا رہے نے تے اپنی مرادہ عرض کر دے جا رہے نے تے حضور مرادہ نو پوریا فرمان دے جا رہے نے۔ تے جے ترجمانی اس طرح کر دوا، جاندہ ہوئی ہے جڑا حضور دا غلام ہنداوے، وہ انسان ہوئے تے حضور دا غلام ہوئے تے تاں جائے گا، جانور ہوئے تے حضور دا غلام ہوئے تے تاں جائے گا، پرندہ ہوئے لیکن غلام حضور دا ہوئے تے تاں جائے گا۔ توجہ فرماؤ، درندہ ہوئے غلام سرکار دا ہوئے تے تاں جائے گا، جاندے غلام ہی نے، جڑا غلام نہیں ہو جا سکدا نہیں، کیونکہ رب اوتھے جان ہی نہیں دیندا۔ تے کیوں نہ آکھا آقا جی دے بوئے تے غلاماں دیاں ٹولیاں بئی آقا جی دے بوئے تے، فضا گونجے ذرا مسلمانہ، آقا جی دے بوئے تے غلاماں دیاں آقا جی دے بوئے تے۔ لگدا تھک گئے ہو، ہاتھ کھڑے کرو ہاں ماشاءاللہ جڑے تھکے پئے ہو۔
محبت نال یار کی حضور دی بارگاہ دی عظمت ہے تے تو چپ خاموش ہے. فضا گونجے ذرا مسجدی آقا جی دے بوئے تے غلاماں دیاں ٹولیاں بھئی آقا جی دے اے ماشاءاللہ ساتھی گجرا والی ہوئے نے جمعہ پڑھن واسطے چل کے تہاڈی مسجد دے اندر تے تسی ایڈی خاموشی نال او آکھیں گے بھی چنگے قلعہ دیدار سنگھ والے بندے نے. محبت نال ذرا ہاتھ کھڑے کر کے حضور دی بارگاہ چے آقا جی دے بوہے تے غلاماں دیاں ٹولیاں بھئی آقا جی دے بوہے تے لیاں بھئی آقا جی دے بوہے تے غلاماں دیاں ٹولیاں بھئی آقا جی دے بوہے تے ٹولیاں ایک سننے والا ہے ایک سننے والا ہے ہزاراں دیاں بھئی ایک سننے والا ہے بولیاں بھئی ایک سننے والا ہے. کوئی جا کے عرض دے کرے عرض کرن دی تیری ہے میرے آقا نے مرادہ پوریاں فرما دینیاں نے. اج بھی جان دا فائدہ او دا ہی ہے جڑا حج سارا کرن تو پہلے جا کے سرکار دی بارگاہ دے اندر مور لواوے یا حج کرن تو پہلے حضور دی بارگاہ چ جاوے تے آکھے آقا جان میں جرم بھی لے کے آیا ماں خطاواں بھی لے کے آیا ماں آقا جان حج کرنا چاہنا ماں اس حج والے ورکے تے مور لا دے وہ تائی قبول ہے ورنہ قبول تو عزیزان گرامی دعا اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے وما علیہ الا البلاغ المبین. سنتا ادا فرما لو.